دنیا تے کچھ بھی تیرا نہیں، وہ دنیا نہیں بندی بندے دی، ایویں بندہ جانی دنیا دا، ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈا فانی دنیا دا، وہ کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، سکا پرا سکے پرا دا خون کردا پیا ہے، سکا پرا عدالت اندر جا کر کے اپنے پرا دے خلاف بیان دیندا پیا ہے، سکا پرا اپنے سکے پرا نو جناب قتل کردا پیا، کیوں کس واسطے او ٹوئے ٹبے تیرے نے آپ در دھرتی میری آ، ایک کہے دھرتی میری آ، دوجا کہے نہیں دھرتی میری آ، دھرتی نے جواب دیتا میاں ایتا تمہیں بچ اندھیرے نے، نہ میں ایدیاں نہ میں اودیاں ایتا تمہیں بندے میرے نے،